اسلامی وظائف اور اسلامی معلومات کے لیے ہمارے اس چینل کو سبسکرائب ضرور کر لیں اور ساتھ میں بیل آئیکن کو لازمی پریس کر لیں تاکہ ہمارے ہدی للناس چینل کا ہر نیا آنے والا ویڈیو آپ کے موبائل میں بآسانی آپ تک پہنچ سکے۔ السلام علیکم رحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر والفجر اور قسم فجر دی ولیال عشر اور قسم 10 راتاں دی. سامعین محترم، اللہ رحیم و کریم دی بابرکت کتاب مبین دے وچوں جس پر رحمت مقام ذی شان دا ترجمہ میں اس وقت عام فہم خدا داد زبان دے نال پیش خدمت کیتا ہے. پہلے اس مقام دی پہچان فرما لینا. اے مقام عالی شان اللہ مالک العلام دی پر رحمت کتاب دا 30واں پارہ. سورت دا نام سورت الفجر. اللہ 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 والو آج دے خطبہ جمعہ دے اندر موقع دی مناسبت دے نال جو میں مضمون بیان کرنا چاہنا وہ ہے عشرہ ذو الحجہ، یعنی ذو الحج دے مہینے دے پہلے 10 دن انہاں 10 دناں دی فضیلت کی ہے، مقام کی ہے. انشاءاللہ الرحمن میں قرآن و حدیث دے وچوں
ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਵਰਗਰਦਾਨੀ ਕਰਾਂਗਾ। दुआ करो अल्लाह मैनू हक और सच बयान करन दी तौफीक नसीब फरमाए और सुन के सानू सारियां नू इहदे ते अमल करन दी तौफीक नसीब फरमाए। उम्मीद है इंशाअल्लाह کہ اج ذوالحجہ دا چاند نظر آ جائے گا، کیونکہ سعودیہ دے اندر کل چاند نظر آ گیا ہے، تو امید ہے انشاءاللہ ساڈے پاکستان دے اندر بھی آج نظر آ جائے گا۔ تو خیر قرآن دیو پروانیو، یہ مرضیاں اس مالک دیاں، انہوں کون آکھے انج نہیں دے انج کر، اور خدا دی قسمیں کدی اسی مہینیاں نو دیکھیے نا تے غور و خوض کریے تے انہاں 12 مہینیاں دے اندر بعض ایسے مہینے نے جنہاں نو اللہ عظیم البرتر نے باقی مہینیاں دے فضیلت بخشی ہے تے مقام بخشی ہے۔ اور پھر اسی طرح ہی بعض دیناں دے وچوں بھی اللہ عظیم البرتر نے بعض دیناں نو فضیلت بخشی ہے، مقام دیتا ہے۔ اور کلے مہینے یا دیناں دی بات نہیں، اے روئے زمین تے اتے بہت ساریاں ایسیاں چیزاں نے جنہاں نو اللہ عظیم البرتر نے فضیلت بخشی ہے۔ مثلاً پہاڑاں دے وچوں دیکھ لو کہ احد پہاڑ جیڑا ہے انہوں اللہ عظیم البرتر نے فضیلت دیتی ہے تے مقام دیتا ہے باقی پہاڑاں دے۔ اور اسی طرح ہی اگر اسی پتھراں نو دیکھنے ہیں تو انہاں پتھراں دے وچوں ایک پتھر حجر اسود، اللہ نے انہوں فضیلت بخشی ہے، مقام بخشی ہے۔ اور قرآن دے پروانے ہو، اے ذرا پانیاں نو دیکھیے تے ذرا غور کریے، ایک پانی ساڈی مسجد دیاں ٹوٹیاں دا، اور ایک پانی ایتھوں دے گٹراں دا، ایک پانی ہے اسی جنوں استعمال کرنے یا پینے ہے تے اے بھی پانی ہے او بھی پانی۔ ایک او پانی ہے جیڑا فیکٹریاں چو بوتلاں دی اندر پیک ہو کے آندا ہے، اور ایک او پانی ہے جنوں گھر دے اندر تو شربت بنا کے استعمال کرنا ہے سارے ہی پانی نے۔ لیکن جدو پانیاں دے وچوں دیکھاں گے
تے آب زمزم نو اللہ نے فوقیت بخشی ہے، مقام دیتا ہے، فضیلت دیتی ہے۔ اور میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ آب زمزم نو جس نیت نال پی لیا جائے، اللہ او دی اسے ہی نیت دے مطابق انہوں پھل عطا کر دیندا۔ کوئی بیمار آدمی ہے، شفا دی نیت اندر پیندا ہے تے اللہ انہوں شفا عطا کر دیندا۔ اور اسی طرح اے روئے زمین دے اتے گھر تے بڑے نے، لیکن ایک گھر ہے جنوں بیت اللہ آکھیا گیا ہے، یعنی سارے گھراں دے وچوں اگر کسے گھر نوں اللہ عظیم البرتر نے فضیلت دیتی ہے تے او ہے بیت اللہ۔ اللہ سب نو بیت اللہ دی حاضری نصیب فرما۔ اور قرآن یہ اعلان کر رہا ہے، فرمایا اِنَّا أَوَّلَ بَيْتٍ وُضِعَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَكَّةَ مُبَارَكًا وَهُدًى لِّلْعَالَمِينَ۔ گویا کہ قرآن دے او پروانیوں پتہ اے لگا گھر تے بڑے نے، پر بیت اللہ دی شان وکھری ہے، بیت اللہ دا مقام وکھرا ہے۔ دنیا دے اتے مسجداں تے بڑیاں نظر آن گئیاں، ساڈے پاکستان دے اندر اسلام آباد چلے جاؤ تے فیصل مسجد ہے، لاہور چلے جاؤ بادشاہی مسجد ہے، اور اسی طرح ہی ہر محلے دے اندر، ہر شہر دے اندر کوئی ایسا محلہ نہیں، کوئی ایسا شہر نہیں، کوئی ایسا علاقہ نہیں جتھے مسجد نہ ہوئے۔ مسجداں تے بڑیاں نے، ہر مسجد دا مقام تے شان اپنی جگہ تے جدوں مسجد نبوی دی واری آندی ہے، اسی مسجد نبوی نو وینے ہاں تے ساریاں مسجداں وچوں مسجد نبوی نو اللہ نے فضیلت بخش دیتی ہے، مقام عطا کر دیتا ہے۔ اسی طرح ہی ذرا غور کرو، شہر بڑے نے، عارف والا شہر ہے، ساہیوال ہے، لاہور ہے، کراچی ہے، اور بھی بڑے شہر نے، لیکن جدوں شہراں وال ویکھاں گے تے مکہ مدینہ اے دو شہر نے جنہاں نو اللہ نے فضیلت دے دیتی ہے، مقام عطا کر دیتا ہے۔ گویا کہ اے سارے شہراں نالو افضل، سارے شہراں نالو انہاں شہراں دا مقام زیادہ مکہ اور مدینہ۔ اللہ سب نو اے دی حاضری نصیب فرمائے۔ اور مہینیاں دی واری آئی تے ہے تے محرم بھی ہے، شبان ہے، اور اسی طرح ہی او میاں شوال دا مہینہ ہے، ذوالحجہ دا مہینہ ہے، دیگر مہینے نے، لیکن رمضان المبارک دے بابرکت مہینے نو اللہ نے 12 مہینیاں دے اتے فضیلت بخش دیتی ہے، مقام دے دیتا ہے۔ اور اسی طرح ہی ہفتے دے دنوں دے وچوں اللہ نے جمعے دے دن نو فضیلت بخشی، جمعے دے دن نو سردار بنا دیتا۔ میرے بھائی، میرے برادر، کتاباں تے ہور بھی نے، اور منزل من اللہ انجیل ہے، زبور ہے، اور تورات ہے،
یا دیگر صحیفے نے، لیکن انہاں ساریاں کتاباں دے وچوں اللہ عظیم البردر نے ایس قرآن نو فضیلت دے دیتی ہے تے مقام دے دیتا ہے۔ میرے بھائی، میرے برادر، اور اسی طرح سال دے وچوں 360 دن نے، تے 360 دناں دے وچوں اللہ عظیم البرتر نے فضیلت دیتی ہے، مقام دیتا ہے، تے او ذوالحجہ دے پہلے 10 دن نے جنہاں نو اللہ نے سب تو زیادہ فضیلت دناں دے وچوں سب تو زیادہ مقام دے دیتا ہے۔ اور بلکہ انج سمجھ لو کہ رب قسم اٹھا کے اعلان کر رہے ہیں، فرمایا والفجر ولیال عشر، فرمایا مینو فجر دی قسم ہے تے 10 راتاں دی قسم۔ تمام محدثین نے، تمام مفسرین نے نقل کیتا ہے کہ انہاں 10 دناں تو مراد ذوالحجہ دے 10 دن نے جنہاں دی رب قسم اٹھا رہے ہیں۔ اور ایک بات اور نوٹ کر لو، رب نے کوئی قسم ایک جگہ نہیں اٹھائی، کوئی ایک قسم نہیں، اور کتے رب قسم اٹھا رہے ہیں۔ اے سننا ذرا رب دا قرآن، فرمایا والشمس وضحاہا والقمر اذا طلاہا والنہار اذا جلاہا واللیل اذا یغشاہا والسماء وما بناہا والارض وما طحاہا۔ ایتھے رب نے سورج دی قسم اٹھائی ہے، چاند دی قسم اٹھائی ہے، فرمایا والشمس وضحاہا والقمر اذا طلاہا والشمس وضحاہا، فرمایا مینو سورج دی قسم ہے جدو او دی دھوپ چڑھنا شروع ہو جاندی ہے، والقمر اذا طلاہا، اور مینو چاند دی قسم ہے جڑا دے پیچھے پیچھے آ رہے ہیں، والنہار اذا جلاہا، اور مینو دن دی قسم ہے، واللیل اذا یغشاہا، اور رات دی قسم ہے، والسماء وما بناہا والارض وما طحاہا۔ اجے نہیں سمجھ آئی کہ ایک اور مقام نوٹ کر لو، اور ایتھے بھی رب قسم اٹھا رہے ہیں، فرمایا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد۔ ایتھے رب نے مکہ معظمہ دی قسم اٹھائی ہے، اور قرآن دے او پروانیوں اجے سمجھ نہیں آئی تے کتے اللہ عظیم البردر قسم اٹھا رہے نے، فرمایا واللیل اذا یغشا والنہار اذا تجلا وما خلق الذکر والانثی، اور کسے کا کتے قسم اٹھا رہے نے، فرمایا والضحی واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا ما ودعک ربک وما قلا۔ اجے سمجھ نہیں آئی تے اے سن لے کتے آواز آ رہی ہے تے رب قسمہ اٹھا رہے ہیں، فرمایا اذا الشمس کورت واذا النجوم انقدرت
سیرت وَإِذَا الْجِبَالُ سُيِّرَتْ تے کتے قسم اٹھائی تے انج اٹھائی فرمایا وَالتِّينِ وَالزَّيْتُونِ وَطُورِ سِينِينَ وَهَذَا الْبَلَدِ الْأَمِينِ رب قسمہ اٹھا رہا ہے اور قرآن دے و پروانیوں کیتے رب قسم انج اٹھا رہے نے فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خلق عظیم اللہ میں تیرے قرآن تو صدقے تے لکھ وار قربان جاواں اور کتے قسم اٹھائی فرمایا والفجر ولیال عشر فرمایا مینو فجر دی قسم والفجر وَلَيَالٍ عَشَرٍ تے فرمایا مینو 10 راتاں دی قسم ہے محدثین نے مفسرین نے نقل فرمایا ہے انہاں 10 راتاں تو مراد وَلَيَالٍ عَشَرٍ اے دے تو مراد ذوالحجہ دے اے پہلے جیڑے 10 دن نے میرے بھائی میرے برادر ایک بات ہور نوٹ کر لو اچھا بھی رب نو قسم اٹھان دی کی ضرورت پئی رب بار بار جو قسم اٹھا رہا تے کیوں اٹھا رہا اے دی وجہ کی ہے آؤ مختصر الفاظ دے اندر میں بیان کرا کہ اے دی وجہ کی ہے کہ رب بار بار قسم کیوں اٹھا رہا اور جتھے بھی رب نے جنیاں قسمہ اٹھائیاں اوتھے یا دن دی بات ہے یا رات دی بات ہے یا چاند تے سورج دی بات ہے تے یا پھر قیامت دا تذکرہ ہے میرے بھائی میرے برادر اے رب بار بار جیڑیاں قسمہ اٹھا رہے ہیں اے دے تو مراد مقصد ہے کہ اے لوگو مکے والیاں نے انکار کر دیتا کہن لگے اے محمد صلی اللہ علیہ وسلم تو آنا قیامت آئے گی تو قیامت دی گل کرنا ہے مرن تو بعد دوبارہ زندہ اٹھان دی بات کرنا ہے تے ہڈیاں نے قبرستان چونا ایک آس بن وائل اے ہڈیاں چوکے تے لا آیا چولی پری ہے تے آکے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سامنے پوری جا رہے ہے تے آندہ اے محمد صلی اللہ علیہ وسلم اینہاں نو دوبارہ زندہ کرے گا اسی نہیں من دے انہاں نو کون زندہ کرے گا اللہ اللہ اونا آکھیا جناب اے جیڑی تو بات کرنا ہے نا کہ کل اٹھائے جانگے اے نہیں ہو سکتا اے تے گل گئیاں نے سڑ گئیاں نے مٹی ہو گئیاں نے سوا بن گئیاں نے انہاں نو کون اٹھائے گا اللہ اللہ میرے ویر میرے برادر انہاں اٹھن دا انکار کر دیتا یعنی قیامت دا انکار کر دیتا تے رب ہن قسم اٹھا کے اے بات کر رہے ہیں فرمایا تو انو یقین آئے نہ آئے ایک وقت آئے گا ضرور آئے گا کہ تو انو میں کھڑیاں کر لانگا تے اپنے سامنے پیش کر لانگا میرے بھائی میرے برادر ہوتے کفار مکہ سی نا تے آج بھی اے ساڑھے پاکستان دی اندر بھی بعض لوگ ایسے ہیں نے جیڑے آندے نے کہ جناب بس بندہ مر گیا قصہ ختم ہو گیا دی کہانی ختم ہو گئی کوئی قیامت نہیں کوئی کسے نے اٹھانا نہیں اللہ میری توبہ ثم اللہ میری توبہ لیکن رب قسم اٹھا کے بات کر رہے ہیں
فرمایا ایک وقت آنا قیامت ضرور آ کے رہے گی، تانوں سب نو میں اپنے پیش کر لینا ہے۔ اور بھائی جے قیامت ہی نہیں تے جے کل نو اٹھایا جانا ہی نہیں تے پھر کادیاں نیکیاں، کادے نفل و نوافل اور کادے زکات تے کادے روزے تے کادے حج تے عمرے، جے رب نے نیکاں نو بھی اکو جی جناب اکو صف چ رکھ دینا ہے تے بداں نو بھی اکو صف دے وچ رکھ دینا ہے، چوراں نو بھی اکو صف دے اندر، اور میاں مال دے محافظاں نو بھی اکو صف دے اندر، اور میاں برائی کرن والیاں نو بھی اکو صف دے اندر، تے برائی تو بچن والیاں نو بھی اکو صف دے اندر، تے پھر ایک کادا نظام تے انہوں کون رب آکھے تے اے ہو سکدا؟ انج نہیں ہونا، اور رب ہی کادا ہے میاں جے نیکاں بداں دی پرکھ ہی نہ کرے، ہڈیاں نال ہڈیاں ملا دیتیاں، مٹی چ مٹی رلا دیتی، تے کون اٹھائے گا؟ میرے بھائی ایک قیامت دے منکران دی رب نے اے بات کیتی ہے کہ جڑے قیامت دے دن نو نہیں من دے او دو رب بار بار پھر قسمہ اٹھا رہے، اور جتھے بھی قسم اٹھائی ہوتے قیامت دا تذکرہ رب نے ضرور کر دیتا ہے۔ اور قرآن دے پروانیوں بات ہو رہی سی ذوالحجہ دے 10 دن، انشاءاللہ امید ہے کہ صبح پہلا دن ہوئے گا، ذوالحجہ دے 10 دن۔ آؤ ذرا حدیث دے الفاظ سن لو، میں صدقے تے قربان جاواں۔ اس حدیث دے راوی نے جناب جابر بن عبداللہ، کہہ لو رضی اللہ تعالی عنہ، جناب جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، الفاظ سن لینا حدیث دے، فرمایا افضل ایام الدنیا ایام العشر، افضل ایام الدنیا، فرمایا دنیا دے سارے دنوں دے نالوں قیامت تک دی بات کر دیتی، جب تک کہ دنیا قائم تے دائم ہے، جب تک کہ دنیا دا نظام قائم تے دائم ہے، جب تک دنیا دا وجود موجود ہے، فرمایا افضل ایام الدنیا، جگان دے پیر علیہ السلام نے فرمایا لوگو دنیا دے سارے دنوں دے نالوں اگر کوئی افضل دن نے تے آقا فرماندے نے ایام العشر، فرمایا 10 دن نے، اور 10 دن کیڑے نے جڑے ذوالحجہ دے 10 دن، گویا کہ دنیا دے تمام دنوں نالوں افضل ترین اگر دن نے تے ذوالحجہ دے اے ابتدائی 10 دن نے۔ اجے نہیں سمجھ آئی تے ایک اور روایت سن لو، میں صدقے تے قربان جاواں۔ ہائے ہائے جگان دے پیر علیہ السلام فرماندے نے اے جڑے دن ہے نا، فرمایا ما من ایام احب الی اللہ، فرمایا ما من ایام احب الی اللہ، اور لوگوں 360 دن نے سال دے کنے 360، فرمایا ما من ایام احب الی اللہ، ساری زندگی دے جڑے دن نے۔ اور اگر میں اے بات کہاں تے حق بجانباں، کوئی کہہ سکتا ہے کہ حافظ صاحب یزدانی صاحب رمضان دا مہینہ تے سارے مہینیاں نالوں افضل ہے، ہاں افضل ہے، لیکن میرے بھائی میرے برادر نوٹ ذرا کرے آجے، فرمایا ما من ایام احب الی اللہ،
ساری زندگی دے دیناں نالوں یعنی سال دے دیناں نالوں اللہ نو ذوالحجہ دے پہلے 10 دن بڑے ہی محبوب تے بڑے ہی پیارے نے. ذوالحجہ دے 10 دن حتیٰ کہ رمضان دے دیناں نالوں بھی ذوالحجہ دے پہلے 10 دن فضیلت والے نے. ذوالحجہ دے پہلے 10 رمضان دے دیناں نالوں بھی زیادہ مقام والے نے، زیادہ عظمت تے زیادہ شان والے نے. میرے بھائی میرے برادر پتہ ہے لگا، لیکن رمضان دا مہینہ ہوندا ہے اسی بڑا اہتمام کرنے ہاں، عبادتاں دا نمازاں دا خیال رکھنے ہاں، ذکر اذکار کرنے ہاں، برائیاں کولو بچنے ہاں، بچنا چاہیے میرے بھائی میرے برادر. لیکن ذوالحجہ دے 10 دن جیڑے رمضان دے 10 دناں نالوں بھی زیادہ اہمیت والے، زیادہ مقام تے زیادہ شان والے نے، انہاں دا کوئی ادب تے کوئی خیال نہیں ہے. میرے بھائی میرے برادر رمضان دے 10 دناں دے نالو ذوالحجہ دے 10 دن اے زیادہ مقام تے زیادہ شان والے نے. لیکن بعض محدثین نے لکھیا ہے کہ ذوالحجہ دے 10 دن جڑے نے رمضان دے 10 دناں رمضان دے دناں نالوں زیادہ فضیلت تے زیادہ مقام والے. کسے سوال کیتا کہ جناب رمضان دا آخری عشرہ تے بڑا ہی مقام والا ہے، بڑی شان والا ہے، کیا انہاں دناں نالوں بھی اے زیادہ فضیلت تے زیادہ مقام والے نے؟ تے جواب ملیا، ایک محدث نے جواب دیتا، کہن لگے جناب اے انہاں دناں نالوں بھی زیادہ فضیلت تے زیادہ مقام والے نے. ہاں ذوالحجہ دے 10 دن رمضان دے دناں نالو فضیلت والے، لیکن راتاں جیڑیاں نے آخری عشرے دیاں او ساریاں راتاں نالو فضیلت تے مقام والیاں. راتاں رمضان دیاں تے دن ذوالحجہ دے. میرے بھائی میرے برادر فرمایا ما من ایام احب اللہ، کہ اینا دینہ نال اللہ نو بڑا ہی پیار ہے. تو تسی بھی کرو گے رمضان دا ادب کرنے ہاں، احترام کرنے ہاں، خیال کرنے ہاں، لیکن اینا دا بھی کرنا ہے کہ جیڑے دن ساری زندگی دے دینہ نالوں سال دے دیناں دے نالو زیادہ فضیلت تے مقام تے شان والے نے، اور جنہ دیناں دے بارے رب قسم اٹھائی ہے اور جنہ دیناں دے بارے رب اعلان کر رہے ہیں، فرمایا احب اللہ، اے دن مینوں سارے دیناں نالو زیادہ محبوب نے، زیادہ پیارے نے. میرے بھائی میرے برادر کیوں محبوب نے، کیوں پیارے نے؟ آؤ ہن ذرا غور کرو. انہاں 10 دناں دے اندر ایک دن یوم عرفہ دا، یوم عرفہ، ایک دن یوم نحر یعنی عید الاضحیٰ دا دن، اور ایک دن یوم ترویہ. 3 دن. یوم ترویہ او دن جدو حج پڑھیا جاندہ ہے، اللہ سب نو اپنے گھر دی زیارت نصیب فرما دے. یوم ترویہ او دن جدن حج پڑھیا جاندہ ہے، اے دن بھی انہاں 10 دناں دے اندر. یوم عرفہ 9 ذوالحجہ دا دن، اے بھی انہاں دناں وچ. تے یوم نحر عید دا دن، قربانی دا دن. اللہ اللہ تے قرآن دے پروانیوں پتہ ہے لگا اے 3 دن جیڑے
اللہ نے انہاں 10 دیناں دے وچ رکھ دیتے نے۔ تے آؤ ذرا غور کریا جے، ایک اور حدیث میرے سامنے آ گئی، اور اے حدیث صحیح البخاری دی، تے راوی نے جناب عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، غور کریا جے تے دھیان نال تے توجہ نال اس حدیث نو سماعت فرما لیا جے، تے دعا کرو اللہ سانو سن کے عمل دی بھی توفیق نصیب فرمائے۔ فرمایا عمل فی ایام افضل منها فی ہذہ، پھر ذرا نوٹ کر لو، فرمایا عمل فی ایام افضل منها فی ہذہ، ان 10 دیناں دے اندر انسان پاویں کوئی چھوٹا عمل بھی کردا ہے، اللہ اوندا عمل نو اللہ قبول کر لیندے نے۔ انہاں 10 دیناں دے اندر جیڑا بھی انسان عمل کردا ہے، باقی دے دیناں دے نالوں، باقی دے عملاں نالوں، انہاں دیناں دے عمل جیڑے نے او زیادہ مقام والے نے، زیادہ شان والے نے، زیادہ عظمت والے نے۔ او پتہ لگا بندہ نمازاں تے باقی دیناں اندر بھی پڑھدا ہے، پر ایس کتاب دے اتارن والے دی قسم ہے انہاں دیناں دے اندر بندہ نماز پڑھدا ہے، اے نمازاں جیڑیاں نے باقی دیاں نمازاں نو نہیں، باقی دیاں نمازاں جیڑیاں نے انہاں نمازاں نو نہیں پہنچ دیاں ثواب دے اندر۔ بندہ صدقہ و خیرات تے باقی دیناں اندر بھی کردا ہے، لیکن انہاں 10 دیناں دے اندر صدقہ و خیرات کرنا، باقی دے دیناں دا صدقہ و خیرات، انہاں دیناں دے صدقہ و خیرات دے ثواب تے اجر نو نہیں پہنچدا۔ اتنا اجر ہے، ایک چھوٹی نیکی بھی کریں گا وہ بھی بہت بڑی بن جائے گی۔ فرمایا عمل فی ایام افضل منها فی ہذہ، تے صحابہ کہنے لگے آقا علیہ السلام نے بیان کیتا نا جدوں جگاں دے پیر علیہ السلام نے فرمایا میرے صحابہ دی جماعت انہاں دیناں دے اندر بندہ ایک چھوٹے تو چھوٹا عمل کردا ہے، اللہ انہوں اجر دے نال نواز دیندا ہے، بہت بڑا اجر عطا کر دیندا ہے، گویا کہ باقی دیناں دے نالوں انہاں دیناں دے اندر ثواب زیادہ رب نے رکھ دیتا ہے۔ تے صحابہ کہن لگے قالو ولل جہاد، کہن لگے اے محمد صلی اللہ علیہ وسلم سونیا محبوبہ، اگر کوئی بندہ جہاد تے نکلیا ہویا ہے کیا جہاد نالوں بھی انہاں دیناں دے عمل جیڑا او زیادہ ہے؟ آقا علیہ السلام فرماندے نے قال ولل جہاد الا رجل خرجت حاضر بنفسه وماله فلم يرجع بشيء۔ جگاں دے پیر علیہ السلام فرماندے نے ہاں جہاد نالوں بھی انہاں دیناں دا عمل زیادہ فضیلت والا ہے، زیادہ مقام تے زیادہ شان والا ہے، انہاں دیناں دا عمل جہاد نالوں بھی زیادہ ہے، لیکن جگاں دے پیر علیہ السلام فرماندے نے الا رجل خرج یخاطر بنفسه، ہاں او مجاہد جڑا جہاد اندر لڑدیاں انہیں مال بھی قربان کر دیتا، بے نفس ہی انہیں اپنی جان بھی پیش کر دیتی، ومال ہی تے اپنا مال بھی پیش کر دیتا، فلم یرجع بشیئن، ہاں او مجاہد جیڑا ہے یعنی شہید ہون والا جیڑا ہے اللہ دی رضا واسطے شہید ہون والا، او دا عمل انہ دے عمل دے برابر ہوئے گا۔ میرے ویر میرے برادر، حالا شہادت دا رتبہ تھوڑا نہیں، شہادت دا رتبہ او بولو تھوڑا نہیں،
ہائے ہائے، خدا دی قسم حدیث دے الفاظ نے شہید دے خون دا قطرہ زمین اتے بعد اندر ڈگدا ہے، اللہ دے سارے گناہاں تے معافی دے قلم پھیر دیتے۔ اے شہید دا مرتبہ ہے، تے شہید کون؟ شہید کنوں کیا جاندہ ہے؟ شہید او ہندہ ہے کہ جیڑا اسلام اور دین اسلام دی آپ یاری واسطے، دین اسلام دے غلبے واسطے اور توحید دے نفاذ واسطے میاں اپنی گردن کٹوا جاندہ ہے، رب دے رستے تے شہید ہو جاندہ ہے۔ میرے بھائی، میرے برادر، انہوں شہید کیا گیا ہے کہ او دا مقام اور او دی شان ہے، لیکن اے 10 دنہ دے اندر انسان عمل کردہ تے مجاہد ادھر جہاد کردہ تے او جناب زندہ واپس آ جاندہ ہے تے تاوی انہاں دے ثواب تے اجر نو نہیں پہنچ سکتا۔ میرے بھائی، میرے برادر، اجے سمجھ نہیں آئی تے آؤ ذرا نوٹ کر لو، اے ذوالحجہ دے 10 دن کنے مقام تے کنی فضیلت والے نے؟ فرمایا والفجر ولیال عشر، کہہ لو سبحان اللہ۔ فرمایا والفجر، مینوں قسم فجر دی، ولیال عشر، اور مینوں قسم ذوالحجہ دے اینا 10 راتاں دی۔ تے ایتھے نا کئیاں مولویاں دھوکھا دیتا، اے ویکھو جی اے وابی آندے نے اے یار بھی کوئی نہیں، وابی آندے نے اے یار بھی کوئی نہیں، تے اے میں دساں قرآن چو ثابت کراں، اے جی کرو، اے والفجر ولیال عشر، رب ہے قسم اٹھاندہ فجر دی تے 10 راتاں دی، اے وابیا 10 راتاں او ملا تے اگلی فجر ملا تے 11ویں ثابت ہوئی کہ نہیں؟ عجیب مولوی نے، عجیب تاویلاں، تے تاویلاں وچ بڑے بڑے ماما نے جناب بڑے بڑے اے جناب پیدا کیتے نے۔ اللہ معاف فرمائے، آج قرآن نو تاویلاں اندر لے آ جا رہے، اپنی مرضی دے مطابق اے دے ترجمے نو ٹالیا جا رہے ہیں، اور ایک غامدی فتنہ، غامدی فتنہ تے ساڑھے کئی اہل حدیث بھی اے جی او ویکھو او ٹی وی سے آندہ ہے تے او آ کے گل کردہ ہے، اور وہ بالکل گل دی سچی ہوندی ہے۔ او ایمانداری نال دسو کدی ٹی وی اتے بھی کدی کوئی سچ کسے نے بولن دیتا ہے کسے نے؟ جے ٹی وی دے اتے کوئی سچ بولے تے خدا دی قسمیں پھر ملک دے اندر بد امنی رہندی؟ او بولو تے صحیح یار، بد امنی رہندی؟ جے کوئی ایتھے ٹی وی تے آ کے کوئی سچ بولے تے ملک دے اندر خدا دی قسم قتل و غارت نہیں رہندی، فتنہ و فساد نہیں رہندا۔ اے جنہ ملک دے اندر فتنہ برپا کیتا ہے، اے خدا دی قسم اے سارے اے جننے بیٹھے ہیں نا، کدی ویندے ہو نا رمضان دے مہینے اندر، جناب رمضان دے مہینے اندر سانو درس کون دے رہے ہیں؟ عورتاں نعتاں پڑھ رہی نے، رمضان دے مہینے دے اندر دوپٹے گلاں وچ پائے نے، تے کئی جناب اللہ معاف فرمائے جڑے نسلوں ہی مراسی جنہ الف تو بے نہیں پڑھی تے او بھی آ کے اسلام دے فتوے دیندے نے، اسلام دے ٹھیکیدار بنے ہوندے، اور انہاں وچوں سب تو وڈا فتنہ ہے او غامدی دا، جیڑا جناب پردہ آندہ بالکل کوئی نہیں، کوئی ضرورت نہیں پردے دی معاذ اللہ، اور پھر اور
بہت ساریاں رب دیاں قرآن دیاں آیات. پھر آندا جناب طلاق والا مسئلہ کوئی نہیں، نکاح والا مسئلہ بھی کوئی نہیں. انا للہ و انا الیہ راجعون. طلاق بھی کوئی نہیں، نکاح بھی کوئی نہیں. تے ایمانداری نال دسو جیڑا آ کے ٹی وی دے اتے بات کہے کہ نکاح دی ضرورت نہیں اور بچی جیڑی ہے انہوں ولی دی ضرورت نہیں، ایمانداری نال دسو اے ملک دے اندر فحاشی پھیلا رہا ہے یا اسلام دی خدمت کر رہا ہے؟ بولو تے صحیح. ایتھو جے کسے دی تھی پہن جیڑی او دا مسئلہ سن کے تے نکل جائے آکھے مینوں ولی دی ضرورت نہیں، تے ولی او جیڑا ساری زندگی پالدا پوسدا رہا اج اس باپ دی ضرورت نہیں. کیا ایمانداری نال دسو اسلام اے اجازت دیندا ہے؟ او بولو تے صحیح، اسلام اے اجازت دیندا ہے؟ او اسلام نے تے خدا دی قسم اٹھا کے کہنا انہاں بزرگاں دے سامنے اف تک نو بھی برداشت نہیں کیتا. تے کیا اسلام اتنی گیا گزرے ہے کہ تھی جیڑی ہوندی جویں مرضی گھر وچ پھردی رہے، جنوں مرضی سد لوے، جنوں مرضی لے آوے اور جو مرضی کردی رہے تے باپ کچھ کہہ نہیں سکتا، باپ انہوں پوچھ نہیں سکتا. کیا اسلام ایندی اجازت دیندا ہے؟ سمجھو اسلام نو کتھوں کتھوں ڈاکو پے ہوئے نے اور اسلام نو کتھوں سن لگایا جا رہا ہے اور اسلام نو بدنام کرن دیاں اے کوششاں کیتیاں جا رہیاں نے. اور انہاں وچوں ایک اے وی اے جناب ہے جیڑا اینا جو مسلمان قربانی دے موقع تے کروڑاں روپیہ ارباں خرباں روپیہ خرچ کر دینے جانوارہ تے، ایدی تے کوئی ضرورت نہیں، ایک قربانی دی کوئی ضرورت نہیں. معاذ اللہ قربانی دی کوئی نما فتنہ کھڑا ہویا ہے، قربانی دی کوئی ضرورت نہیں. پیسہ یتیمہ مسکینہ نو دے دیا کرو تے تہاڈی قربانی ہو گئی. کیا ہو جائے گی؟ او بولو تے صحیح ہو جائے گی. میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے ہاتھ نال جانور ذبح کیتے یا نہیں؟ قربانی میرے پیغمبر نے اپنے ہاتھ نال دیتی یا نہیں؟ لیکن آج دا اٹھ کے آندہ ہے کہ قربانی دی کوئی ضرورت نہیں، اے پیسہ ضائع کرن والی بات ہے. اے جناب کسے ہور نو دے دیتا جائے، پاکستان دے قرضے تے دے دیتا جائے تاکہ قرضہ ہی لے جائے. انا للہ و انا الیہ راجعون. اپنی مرضی دیاں تعویلاں تے انہاں نے اسلام دا بیڑا گرک کیتا ہے. انہاں لوگاں نے اسلام نو سب تو زیادہ نقصان پہنچایا ہے تے انہاں لوگاں نے پہنچایا ہے. دعا کرو اللہ سانو صحیح مانیا دے، اسلام سمجھن دی توفیق نصیب فرما. میرے بھائی، میرے برادر، میں دس رہا سی کہ ذوالحجہ دے 10 دن سارے دیناں نالو زیادہ، بولو زیادہ فضیلت والے. اور انہاں 10 دیناں وچ جس طرح میں پہلے دسیا ہے کہ یوم عرفہ دا دن ہے. آؤ ذرا غور کرنا، اے روایت سنن ابن ماجہ دے اندر ہے تے راویہ نے سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما من یوم اکثر من ما من یوم اکثر من
ان یعطیک اللہ عز وجل فیہ عبدا من النار من یوم عرفۃ۔ سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما من یوم اکثر من ان یعطیک اللہ عز وجل فیہ۔ جگاں دے پیر علیہ السلام فرماندے نے اللہ عظیم البردر عرفہ دے دن اپنے بندیاں کثیر تعداد اندر اللہ جہنم دے کولوں عبدم من النار جہنم دے کولوں آزاد کر دینے۔ اینی کثیر تعداد اندر پہلے دن اندر رب نے کدی جہنم تو اپنے بندیاں آزاد کیتا ہی نہیں۔ جنہ یوم عرفہ دے دن اللہ اپنے بندیاں جہنم دے کولو آزاد کر دینے من یوم عرفہ، اور وہ دن جڑا عرفہ دا دینے 9 ذوالحجہ دا دینے قرآن دے پروانے ہو یہ دینے جدے متعلق میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ اکبر۔ اس حدیث دے راوی نے جناب ابو کو دادا رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے کہ جگان دے پیر علیہ السلام نے فرمایا سیام یوم عرفہ سیام یوم عرفہ احتسب علی اللہ ان یکفر السنۃ التی قبلہ والسنۃ التی بعدہ۔ اور لوگوں آقا علیہ السلام نے فرمایا سیام یوم عرفہ جن نے 9 ذوالحجہ دا روزہ رکھیا، رکھو گے 9 ذوالحجہ دا روزہ جن نے رکھیا احتسب علی اللہ ان یکفر السنۃ التی قبلہ والسنۃ التی بعدہ۔ آقا علیہ السلام فرماندے نے میں امید کرنا وا او جن نے 9 ذوالحجہ دا روزہ رکھیا اللہ او دے آئندہ سال دے تے پچھلے سال دے اللہ 2 سالاں دے گناہاں نو معاف فرما دے گا۔ روزہ ایک رکھیا تے 2 سالاں دے گناہ معاف ہو گئے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور قرآن دے پروانیوں سیدہ حفصہ ام المومنین سیدہ حفصہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے کہ جگاں دے پیر علیہ السلام حدیث دے الفاظ سننا فرماندیاں نے کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یصوم 9 ذی الحجہ یصوم 9 ذی الحجہ۔ اما جی ام المومنین سیدہ حفصہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم یصوم 9 ذی الحجہ ذی الحجہ دے یکم ذوالحجہ تو لے کے 9 ذی الحجہ تک آقا 9 روزے رکھ دے۔ کنے بولو کنے؟ اگر کوئی 9 رکھ لے زیادہ مقام ہے، زیادہ عظمت ہے، زیادہ فضیلت ہے۔ آقا 9 روزے رکھ دے سن۔ میرے ویر میرے برادر اجے سمجھ نہیں آئی اے تے یوم عرفہ ہے تے میں پہلے دسیا ہے انہا 10 دنوں دے اندر 3 دن ایسے نے یوم نحر یوم عرفہ تے یوم تربیہ۔ میرے بھائی میرے برادر یوم عرفہ دے بارے تسی سن لیا یوم نحر یعنی قربانی دا دن عید الاضحیٰ دا دن۔ اس دن میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ انسان دے اس عمل نو اس عمل نالوں اللہ نو زیادہ کوئی عمل محبوب نہیں۔ سونیا محبوبہ کیڑا عمل؟ فرمایا کہ اللہ دے رستے دے اندر جانور قربان کرنا، اللہ دے رستے دے اندر اپنی حلال کمائی دے وچوں جانور خرید کے تے قربان کرنا، جانور نو ذبح کرنا یعنی خون بہانا اللہ نو اتنا پیارا ہے۔ اس دن دے اندر کوئی جتنا مرضی بڑے تو بڑا بھی کم کر لوے لیکن قربانی دے اجر تے ثواب نو پہنچ سکدا ہی نہیں، قربانی دے اجر ثواب نو نہیں پہنچ سکتا۔ اور قرآن دے پروانیوں آؤ نظر حدیث دے الفاظ سن لو۔ اے راوی نے جناب عبداللہ بن کرت رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اعظم ایام عند اللہ، اعظم ایام عند اللہ۔ فرمایا اعظم آندے نے سردار نو، کنو آندے نے؟ بولو جی میں ساڑھے نا قائد اعظم، اسے در اعظم آندے نے سردار نو، بڑے نو۔ حدیث دے الفاظ نے فرمایا اعظم ایام عند اللہ، اور سارے دیناں دا سردار اگر کوئی دینے، سارے دیناں نالو بڑا کوئی دینے، اے سال دے سارے دیناں نالو اگر بڑا دینے تے او عید الاضحیٰ ہے، یوم النحر جیڑا عید الاضحیٰ دا دینے۔ فرمایا اعظم ایام عند اللہ یوم النحر ثم یوم القر۔ فرماندے نے عید الاضحیٰ دا دن اے سارے دنوں دا سردار ہے، ثم یوم القر اے دوسرا دن جیڑا ثم یوم القر۔ امام ذہبی رحمہ اللہ کو لو کسے سوال کیتا جناب یوم القر تو مراد کیڑا دینے؟ فرماندے نے قال ابو بکر یوم القر یعنی یوم الثانی من یوم النحر۔ فرماندے نے یوم القر تو مراد او دینے جیڑا عید الاضحیٰ تو بعد اگلا دینے۔ پتہ ہے لگا عید الاضحیٰ دے دن دی قربانی بڑی فضیلت والی ہے، بڑی مقام والی ہے۔ عید الاضحیٰ دی قربانی دے اجر نو دوسرے دن اگر قربانی کریں گا وہ انسان نہیں پہنچ سکتا۔ ہاں او بندہ جیڑا مجبور ہے، مثال دے طور تے انہوں جانور نہیں ملیا، وہ عید دے دن اندر بھی اپنی تلاش وچ رہا ہے، آخر عید والے دن انہوں مل جاندہ ہے، وہ آندہ چلو میں دوسرے دن کر لمانگا۔ او داتے معاملہ اللہ دے نالے انما الاعمال بالنیات، لیکن پہلے دن دا اجر بڑا ہے، پہلے دن قربانی کرنا بہت بڑا اجر ہے۔ اور یوم القر اے دے تو مراد اگلا دن ہے۔ میرے بھائی میرے برادر آؤ نہ ذرا غور کرو، اے دے یوم النحر ہے لیکن انہاں 10 دنوں دے اندر کرنا کی ہے؟ حدیث دے الفاظ نے جناب سیدنا سعید بن جبیر کہہ لو رضی اللہ تعالی عنہ، انہاں دا عمل ہے کہ انہاں 10 دنوں دے اندر انہاں نیک اعمال کر دے، انہیں نیک اعمال کر دے کہ حتیٰ کہ تھک جاندے لیکن پھر بھی وہ نیک اعمال نہ چھوڑ دے، انی کثرت دے نال اے اعمال کر دے۔ اور پھر انہاں 10 دنوں دے اندر تکبیرات نو کثرت نال پڑھنا۔ حدیث دے الفاظ نے جناب عبداللہ بن عمر کہہ لو رضی اللہ تعالیٰ عنہ،
بیان کر دینے حدیث دے الفاظ سن لینا، فرمان دینے ما من ایام اعظم عند اللہ ولا احب الیہ من العمل فیہن من هذه الایام العشر فاکثروا فیہن من التحلیل والتکبیر والتحمید۔ فرمان دینے ان 10 دنوں دے اندر تکبیرات جیڑیاں نے وہ کثرت نال پڑھنی ہے، زیادہ تو زیادہ پڑھنی ہے، با آواز بلند پڑھنی ہے۔ توجہ ادھر، با آواز بلند پڑھنی ہے۔ اور وہ تکبیرات فرماندے نے من التحلیل، حدیث دے لفظ نے من التحلیل، تحلیل تو مراد لا الہ الا اللہ، والتکبیر اے دے تو مراد اللہ اکبر، والتحمید اے دے تو مراد الحمدللہ۔ یعنی اگر ویسے تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو تکبیرات دے کوئی الفاظ ایسے منقول نہیں کہ جڑے لازمی طور تے وہی پڑھے جان، لیکن بعض صحابہ دا عمل موجود ہے، بلکہ بعض محدثین نے اور یہ بھی بات نقل کیتی ہے کہ صحابہ ایسا وہ عمل کاری نہیں سکتے کہ جیڑا عمل انہوں نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو کردیاں نہ ویکھیا ہوئے، گویا کہ انہاں آمنہ دے لال نو کردہ ویکھیا تے پھر صحابہ نے اے عمل کیتا ہے۔ اور وہ تکبیر دے الفاظ سیدنا جناب عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ اونا تو مروی ہے کہ انہاں 10 دنوں دی اندر وہ تکبیر دے الفاظ کیڑے نے؟ اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد۔ اے الفاظ جناب عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ کو مروی نے، اے حدیث مصنف ابن شیبہ دے اندر اے روایت موجود ہے۔ اور بعض جگہ تے اللہ اکبر پھر اللہ اکبر اوتھے 3 مرتبہ نے، یعنی اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد۔ لیکن اس روایت دے اندر 2 مرتبہ نے اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد۔ اور جناب عبداللہ بن عباس کہہ لو رضی اللہ تعالی عنہ، اور انہاں کو جیڑے تکبیر دے الفاظ مروی نے، یعنی جو او تکبیر کیا کر دے او دے الفاظ سن لو۔ اوتھے پہلے اللہ اکبر 3 مرتبہ فرمان دے نے اللہ اکبر وللہ الحمد، اللہ اکبر واجل اللہ اکبر علی من ہدانا۔ اے الفاظ جناب عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ تو مروی نے، جناب عبداللہ بن عباس ان الفاظ نال تکبیرات پڑھ دے۔ اور جناب ابراہیم بن نخی رحمہ اللہ انہاں کولو الفاظ جڑے مصنف ابن شیبہ دے اندر جڑے الفاظ نے اوے نے اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد۔ انہاں 10 دنوں دے اندر تکبیرات کثرت نال پڑھنیاں نے، نیک اعمال کثرت نال کرنے نے، صدقہ و خیرات کثرت نال کرنا ہے، قرآن کثرت نال پڑھنا ہے، ذکر اذکار کثرت نال کرنا ہے۔ اگر کوئی ساتھی ہے بزرگ ہے وہ آندا جناب مینوں تکبیر نہیں آندی تو چلو لا الہ الا اللہ ہی پڑھدا رہے، اللہ اکبر کہندا رہے، الحمدللہ کہندا رہے، اور کوئی الفاظ جڑے نے توحید تے مبنی جڑے نے وہ پڑھدا رہے، انشاءاللہ الرحمن اللہ انہوں بھی اجر عظیم نال نوازن گے۔ اور آخری بات کہ جس شخص نے سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے کہ جس شخص نے قربانی دا ارادہ کیتا ہے اور قربانی کرنا چاہتا ہے، اماں جی عائشہ سے، اماں جی
سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے کہ او دے واسطے لازم ہے، او دے واسطے ضروری ہے کہ او چاند نظر آن تو پہلے پہلے اپنی حجامت وغیرہ بنوا لوے، اپنے بال کٹوا لوے، اپنے ناخن وغیرہ کٹوا لوے، اور قربانی تک، یعنی قربانی تک، عید الاضحیٰ تک، بعض روایات اندر آندا ہے قربانی کرن تک او اپنے بال وغیرہ نہ کٹے، اپنے ناخن وغیرہ نہ کٹے، اور اسی طرح اپنی حجامت وغیرہ جو بھی ہے وہ پہلے چند نظر آن تو پہلے پہلے اپنی حجامت وغیرہ بنوا لے۔ ہاں بعض مورخین نے اتھے بھی نقل کیتا ہے، ایک بندہ ہے وہ دے کولے استطاعت نہیں، کمزور ہے، مقروض ہے، وہ دے کولے نے وسائل نہیں کہ وہ قربانی دے سکے، لیکن وہ بھی چاہتا ہے کہ کاش اللہ میرے کولے پیسہ ہوندا، نیت ہے دی، کیونکہ نیتاں تے ہی سارا پھل ہے نا۔ ایک بندہ جناب وہ دی نیت دکھلاوے دی، وہ پویں 2 لاکھ دے اویڈ کر لوے، 2 لاکھ دی قربانی دے لوے تے وہ دی قربانی ضائع، وہ دی قربانی جنہیں دکھلاوے ریاکاری واسطے لوگاں نو دکھلان واسطے کرنی ہے، ایمانداری نال دسو دی قبول ہوئے گی؟ اور بولو قبول ہوئے گی؟ نہیں۔ تے ایک وہ بندہ ہے ماڑا ہے، وہ دے کولے وسائل کوئی نہیں، کمزور آدمی ہے، وہ دے کولے نہیں وسائل بنے، لیکن ارادہ سی، لیکن وہ دے واسطے بھی محدثین نے یہی نقل کیتا ہے کہ وہ بھی اپنے چاند نظر آن تو پہلے پہلے اپنے بال وغیرہ کٹوا لے۔ یہ کوئی حدیث دا مسئلہ نہیں، میں وضاحت کر دیا، حدیث نہیں، مورخین نے، محدثین نے ضرور یہ بات کیتی ہے کہ وہ اپنے بال وغیرہ، ناخن وغیرہ وہ بھی کٹوا لوے، اور قربانی دی عید الاضحیٰ دی نماز پڑھن تو بعد پھر وہ اپنے بال وغیرہ حجامت وغیرہ بنائے، تو انشاءاللہ اللہ دے خزانے اندر کمی نہیں، اللہ انہوں بھی اجر عطا کر دے گا۔ ان الفاظ سے میں اتفاق کرنا، دعا کرنا اللہ مینوں تانوں قرآن حدیث سے عمل دی توفیق نصیب فرمائے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔